بالکل بھی نہیں کہ گناہ دا موقع ملیا تے گناہ کر چھڑیا، جھوٹ دا موقع ملیا تے جھوٹ مار دیتا، غیبت دا موقع ملیا تے غیبت کر دیتی، زنا دا موقع ملیا تے زنا کر دیتا، شراب دا موقع ملیا تے شراب پی چھڑی۔ نا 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 ویرا، ایک کوئی تیرا ایمان نہیں، ادھروں بے غیائی دا موقع ملیا راج کے بے غیائی کر چھڑی، یہ گانا سنن دا موقع ملیا فیس بک چلان دیاں اگے کوئی فلم دا ٹکڑا آ گیا، کوئی ڈرامے دا ٹکڑا آ گیا، نال پہلے تلاوت سنیے اگے انہوں سنن لگ پیا۔ نا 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 ویرا، اے تیرا ایمان وے جتے گناہ نظر آئے اپنی پیر دی ٹھوکر نال ٹکرا دے، اعلان کر دے میں تے اللہ والا، میرا ایمان